بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تہاڈا بھرا چوہدری اختر سمیر رجوکا۔ اج دے پنجابی ولاگ دے سارے بھراواں نوں جی آیاں۔ بھراوو، جیویں کہ تہانوں پتہ ہے، ساڈا ملک پاکستان اس وقت قدرتی آفات، سیلاب، جیہنوں کہ ڈانگ پنجابی چ آہندے نیں، اوہدی زد وچ ہے۔ تے تمام تعریفاں جیہڑیاں نا اللہ تعالیٰ واسطے نیں۔ تے اللہ تعالیٰ اپنے مخصوص بندے پیدا کیتے نیں کہ جیہڑے کہ اس کانگ دے وچ اوہ لوگاں دی خدمت کردے پئے نیں، کھانا اوتھے اوتھے اپڑیندے پئے نیں جتھے کوئی نہیں جا سکدا۔ شعبہ خدمت خلق پاکستان مرکزی مسلم لیگ، جنہاں دے چنیوٹ وچ وی کیمپ نیں، جامعہ آباد وی کیمپ نیں، کیمپ ہن تے بھوانا دے وچ۔ تے مزید پچھدے آں، ساڈے نال ایتھوں دے امیر موجود ہن بھوانا دے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم چوہدری اسماعیل صاحب، گزارش ایہہ ہے کہ الحمدللہ، اسے کیمپ توں صرف بھوانے دے اس جیہڑا کلری روڈ دے اُتے، دریا دے روڈ دے اُتے لگیا ہویا ہے، روزانہ الحمدللہ 700-800 بندے دا کھانا اسی الحمدللہ اتھوں لے کے جانے آں۔ علاقیاں دے وچ جیہڑے لوگ پھسے ہوئے نیں علاقیاں دے وچ، انہاں لوگاں تک اسی الحمدللہ کھانا پہنچانے آں۔ باقی الحمدللہ ساڈا اک کیمپ جامعہ آباد دے وچ لگیا ہے۔ الحمدللہ رات توں اسی اک خیمہ بستی وی ترتیب دے دتی ہے۔ ساڈے اتھے کشتی اور ریسکیو سینٹر وی قائم ہے۔ الحمدللہ لوگاں نوں اسی پانیاں دے وچوں کڈھ کے تے لوگاں نوں پکا پکایا کھانا اور انہاں دیاں ضرورتاں پوریاں کر رہے ہاں۔ اچھا، تسی ایہہ دسو، تسی وزٹ وی کردے ہو، جاندے وی ہو۔ جی۔ لوگاں دے حالات کیسے نیں؟ پانی جتنا آ گیا نا جی، لوگ نقل مکانی کرن کیتے مجبور نیں، لوگ بہت زیادہ پریشان نیں تے انہاں نوں کوئی خشک تھاواں نہیں لبھ رہیا جتھے اوہ لوگ آ کے بہن۔ حکومت کر رہی ہے اپنے طرز دے اُتے، لیکن جتنے لوگ ہجرت کر کے آ رہے نیں، اوہ ضرورتاں پوریاں نہیں ہو رہیاں۔ جی بالکل، تساں امیر صاحب دیاں گلاں سنیاں، انہاں دا ایہہ آکھنا ہے کہ جتنے لوگ نقل مکانی کر کے آ رہے نیں، جیہڑی حکومت وقت ہے، اوہ وی اتنیاں ضرورتاں نہیں پوریاں کر سکدی۔ بہرحال، اسی اللہ تعالیٰ توں دعا گو آں کہ اللہ تعالیٰ ہر مسلمان دی مشکل حل کرے۔ تے انہاں بھراواں نال تسی لازمی تعاون کرو، کیونکہ ایہہ تہاتھوں ہور کجھ نہیں منگدے۔ ایہہ امداد تسی دیو، اس امداد نال پتہ نہیں کتنے چولہے غریباں دے جل جاسن۔ ہن دی اتنی گلاں تے زندگی دتی اجازت تے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر سمیر رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔